السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی اس ادبی نشست دے وچ میں جیہڑے دوست کول حاضر ہاں، ماشاءاللہ اللہ رب العزت دی مہربانی نال کم عمری دے وچ اپنا ادب دے وچ بہت وڈا ناں اللہ رب العزت انہاں نوں عطا کیتا ہے۔ ریاض حسین ابرار صاحب دے شاگرد ہن، جھنگ دی دھرتی نال تعلق رکھدے ہن۔ تے اج انہاں دا کلام جناب دی نذر کرساں ہے، میرے پیارے بھائی سخاوت عباس گوہر صاحب۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، کی حال ہے؟ الحمدللہ، خیریت جی۔ سر جی، اج کلام جناب دا سنن کان، اپنے ناظرین دے جی، جی، سماعتاں ضرور۔ دی نذر کرن کان حاضر ہویا۔ عنایت فرمایا جی۔ جی، السلام علیکم حاضرین، ناظرین۔ خصوصی حکم آہی ساڈے استاد محترم حاجی عبداللطیف شیدائی صاحب ہوراں دا۔ جی۔ اور بھائی مشتاق حسن رجوکا صاحب، جی۔ انہاں دا یوٹیوب چینل رجوکا دبئی والا۔ جی۔ ایہہ ماشاءاللہ اپنی ماں بولی تے کافی ورک کر رہے ہن۔ جی۔ اور انہاں اس چینل تے تہانوں پنجاب دے جتنے نامور شاعر ہن، سارے شاعراں دا کلام سنن توں ملسی۔ جی۔ رجوکا دبئی والا یوٹیوب چینل ہے۔ تے بھائی انہاں دے حکم تے 2-4 منٹ دی حاضری جناب ملک نیاز عباس صاحب، خان منظور صفدر صاحب، عقیدتاً ہک دو شعر کہ کیڈا پیارا نام محمد دا، آپے یار چمی نہیں ویندا۔ کیا بات ہے، کیا بات۔ جداں آمدا ہے گوہر ہوٹھاں تے سرکار چمی نہیں ویندا۔ کیا بات۔ اللہ دی سوہنی قدرت دا شاہکار چمی نہیں ویندا۔ ہک وار محمد ناں لویے، دو وار چمی نہیں ویندا۔ مہربانی جی۔ ہک ہور شعر۔ رجوکا صاحب، کوئی بھکھا در تے صدا کرے چا، کریم ایڈن رجا چھڑیندن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مختار رب دے خزانیاں دے، خزانے رب دے ونڈا چھڑیندن۔ کیا بات، کیا۔ اور سخی اتنے ن خدا دی سونہہ جو ملدی گوہر مثال کوئی نہیں۔ کوئی انھا بھاویں سوالی ہووے، مہاراں ہتھیں نپا چھڑیندن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات۔ بہت مہربانی جی۔ پہلا دوہڑا میرا دل ہے، میں استاداں دی یاد تازہ کردے ہویاں۔ جی۔ میرے استاد محترم مرحوم ریاض حسین ابرار صاحب ہوراں دا ہک دوہڑا جناب دی نذر۔ بسم اللہ۔ ملک نیاز صاحب، مدن صفدر صاحب، کہ بدنیتے سجن تے عمر دی دیگر، دوویں جوڑ کٹانگے رل گئے۔ کیا بات، کیا بات۔ تائیں تاں بیمار دی پنجری وچ مچ مرضاں دے تھڑتھل گئے۔ ہائے ہائے۔ اور ہتھ مارے لڑھدیاں بختاں نوں ابرار دیہاڑے ڈھل گئے۔ جی۔ انج ڈر گئے لگدے غربت توں جو مڈھوں خواب وچ ملن توں مل گئے۔ ہائے۔ مہربانی۔ دوہڑا کہ نیاز بھائی، جداں کھوہ وچ ڈھویے اداں تخت ڈھہیندن۔ کئی یار مصیبتاں کٹ کے سکے خون دے گوہر وگ جاون، جداں ساج دے بوٹے پٹ کے۔ جی۔ اور سدا بخت زوال توں بعد امدا ہے۔ ڈنگ جس لے امدن ہٹ کے، آپے رٹھے ہوئے پیار دی بھیک آ منگدن، پیراں دیاں تلیاں چٹ کے۔ کیا بات، واہ۔ آپے رٹھے ہوئے پیار دی بھیک آ منگدن، پیراں دیاں تلیاں چٹ کے۔ جی۔ جی، رجوکا صاحب، ہک ہور شعر کہ نیاز بھائی، صفدر خان، دھپاں جداں نصیب وچ لکھیاں ہوئیاں، سانوں کون بہیندا ہے چھاں تے؟ واہ، واہ، واہ۔ دھپاں جداں نصیب وچ لکھیاں ہوئیاں، سانوں کون بہیندا ہے چھاں تے؟ کدی فقط اساں دا ذکر ہوندا اے سجناں دی پاک زبان تے۔ ماشاءاللہ۔ اور جداں لگدیاں آپ چا ماریا ہے لیکا ٹھوک کے ساڈے ناں تے، ہائے ہائے۔ اداں اساں وی گوہر رکھ چھوڑی سر صبر دی اپنے ہاں تے۔ واہ، واہ۔ اداں اساں وی گوہر رکھ چھوڑی سر صبر دی اپنے ہاں تے۔ کیا بات۔ اور رجوکا صاحب، اللہ ایہو جیہا رنگ تے سنگ دیوے جو گل جگ تے ہلی ہوئی ہووے۔ ہائے ہائے ہائے، واہ۔ ودی گوہر دنیا ریس کرے، انج قسمت رلی ہوئی ہووے۔ واہ، واہ۔ اور شالا کہیں انسان دے بختاں دی نہ دیگر ڈھلی ہوئی ہووے۔ اداں ہر کوئی سیکن آ ویندے جداں اپنی بلی ہوئی ہووے۔ واہ، واہ۔ مہربانی جی۔ صفدر خان، جیہڑی جائز ناجائز مینوں توہیں کیتی، اوہ میں پروان چا کیتی۔ واہ۔ تیرے دکھاں توں وار کے سکھ اپنے، خوشی ہر قربان چا کیتی۔ جی ہاں۔ کے دسیے کہیں نوں بے دردا، جیہڑی تیں انسان چا کیتی۔ لدھا کجھ نہ گوہر سنگتاں چوں، انجے زندگی زان چا کیتی۔ واہ، واہ۔ مہربانی۔ واہ جی واہ۔ جی۔ اور ہتھ کپنے ہائے تاں ہتھ چمنے کئی نہ ہے۔ ہائے ہاں۔ مڈھوں سنگ چ رلنا کوئی نہ ہے۔ جی۔ پراں تھڈیوں مکر زبان توں جاوا، کسے گل نوں جھلنا کوئی نہ ہے۔ واہ۔ تے ڈنگ اچے نیویں ملخ تے امدے رہندن۔ جی۔ پیراں توں ہلنا کوئی نہ۔ کوئی نہ ہے۔ مر ونجو آ گوہر بھیڑ دے وچ، جتی سٹ کے ملنا کوئی نہ ہے۔ جی، جی۔ بہت مہربانی۔ ٹائم ویکھی رکھی۔ کوئی نہیں۔ ہاں جی، دوہڑا ہے حسن بھائی۔ جی بھائی۔ کہ ہک سویں بھوئیں تے، ہاں، تے مڑ ارکاں ہی جھلیے، اے کتھوں دا یار وپار ہے۔ ہائے ہائے، کیا! چنگی ہوندی ہے منگی ہوئے سونے نالوں، ہووے اپنی پتل دی تار ہے۔ واہ۔ بندے چڑھ گئے کاٹھ دے گھوڑیاں تے، ساری گوہر عقل دی مار ہے۔ کنڈے کہیں دے کڈھن دا کے فائدہ، دتے پیسے ٹپ گیا پار ہے۔ پار، واہ۔ عجیب ڈھولا سوال پچھدا ہے۔ ہاں۔ جو روز نبضاں دی چال پچھدا ہے۔ ہاں۔ بن کے راہواں تے شیشے گوہر، میتھوں پیراں دے حال پچھدا ہے۔ پچھدا ہے۔ واہ، واہ۔ کوئی نظر کرم دا ابر وس پوے ہا۔ ہاں۔ سجن جے وسیندے تاں گھر وس پوے ہا۔ واہ، واہ۔ میری اکھ زلیخا نوں نت جے نظردے، میرے دل دا گوہر مصر وس پوے ہا۔ کیا بات، کیا بات۔ میری اکھ زلیخا نوں نت جے نظردے، میرے دل دا گوہر مصر وس پوے ہا۔ اور تساں لٹیا ای بہوں اے تے رجے اجن وی کئی نے۔ واہ، واہ۔ مڑ لٹن دے کان تیار ہو۔ مڑ رل کے نال شریکاں دے کنڈ کٹن دے کان تیار ہو۔ کیا بات۔ جیہڑی سنگت وچ رلیا ہے منتاں من کے، ادوں پھٹن دے کان تیار ہو۔ چھڑے ساہ وی گوہر کیوں ودا لیندا ہے، کنی گھٹن دے کان تیار ہو۔